وسلم. ساري بيلي تغريني بھئی میں ماشاءاللہ بہت زیادہ کچھ کہہ گئے رٹھور صاحب، میں اتھوں دا خادم ہاں، غلام ہاں، اس در دا کتا، حضرت صاحب دا سگ ہاں، اور یہی میری جڑی اے پہچان ہے. وقت نال اے ہو گیا کہ کوئی ذلیل کرے تے تاں وی فرق کوئی نہیں پیندا، کوئی خوشامد کرے تے تاں وی فرق کوئی نہیں پیندا. اے ضرورت چیز آ گئی حضرت صاحب دے آستانے تے بیٹھے بیٹھے.